چینل۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دے پروگرام دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ امید ہے کہ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، سارے یقیناً تندرست، خوش باش، ٹھیک ٹھاک ہوسن۔ اور جناب، جتنے کہ احباب براڈ تے تشریف لے کے آندے نیں، میری دعا ہے کہ اللہ پاک میرے سارے دوستاں نوں، میرے سارے ویوراں نوں اللہ پاک ہمیشہ سلامت رکھے، خوش باش رہن اور کدی کوئی غم دا سایہ انہاں دے نزدیک نہ آوے۔ جناب محترم، میں لیٹ ہو گیا، لیٹ ہون دے واسطے میں معذرت خواہ کہ میں اپنے ٹائم دے مطابق براڈ تے نہ آ سکیا۔ تھوڑی جیہی کوئی ریزن ہے، ایہدی وجہ توں میں جناب براڈ تے نہ آ سکیا، لیکن میں ضروری سمجھیا کہ میں اپنی یوٹیوب فیملی نوں ضرور ٹائم دیواں تے نویں براڈ لے کے، نویں گل بات لے کے میں تہاڈے خدمت چ حاضر ہو گیا۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دے پروگرام دا آغاز، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ آواز دے متعلق ضرور آگاہ کر دینا کہ آواز کس طریقے آ رہی ہے، اور ہو سکے تے براڈ لائک کر دینا اور ہو سکے تے شیئر وی کر دینا۔ اگر شیئر نہ کر سکو تے جناب جیہڑے نویں لوگ آن گے، انہاں نوں گزارش ہے کہ چینل نوں سبسکرائب کر لین، اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے اردو سپیکنگ جناب خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور جناب تسی وزٹ کرنا۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، ہمیشہ دی طرح جناب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو۔ دوسرے نمبر تے عباس بھٹی صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تیسرے نمبر تے اللہ دتہ صاحب، اے ڈی چوہدری جناب، ساڈے پیارے بھائی مستری اللہ دتہ صاحب، جی آیاں نوں، ویلکم آکھنے آں۔ تسی جناب ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک دن دوگنی تے رات چوگنی ترقی عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور جناب چوتھے نمبر تے تشریف فرما ہوئے نیں احسان علی صاحب، عمان دے نال جنہاں دا تعلق ہے، بھائی محمد عباس بھٹی صاحب اور محمد شوکت بھٹی صاحب، یعنی کہ احسان بھائی، انہاں دا تعلق عمان دے نال ہے۔ اس ٹائم اپنے عمان وچ ورکنگ کر رہے نیں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اور میرے کول ڈھیر ساریاں تہاڈے کول دعاواں نیں اور نیک تمنا نیں کہ اللہ پاک میرے سارے یوٹیوب فیملی نوں اپنی امان وچ رکھے، خوش باش رکھے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور سدا سلامت رہن۔ اللہ دے بابرکت نام توں آغاز کر دینے آں۔ اس توں بعد گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی کوئی وی گل بات نہیں ہونی۔ جناب، ساریاں گلاں سیریس ہونیاں نیں، ساریاں گلاں جیہڑیاں نیں، اوہ بالکل انشاءاللہ تعالیٰ کچھ نہ کچھ سبق ضرور ملے گا ایہدے وچوں۔ تے اج جناب دھند پے رہی ہے، فیر دھند دا سلسلہ جیہڑا 2-4 دن توں ایہہ جاری و ساری ہے۔ اک تہاڈے نال میں گل وی شیئر کرنا چاہ رہیا، اس گل اتے ضرور توجہ دینا۔ براڈ دی ابتدا چ میں گل کر دیواں کہ جناب وزیر اعظم محمد نواز شریف صاحب نے جیہڑا فارمولا عطا کیتا سانوں کہ ایہہ بھئی اس طریقے احتجاج کیتا جاوے، ایہہ پہلے سانوں فارمولا عطا کیتا گیا تے ہن اس دے اتے جناب عمل درآمد ہو رہیا ہے۔ اڈدی اڈدی خبر آئی ہے، مینوں سنن واسطے ملی ہے کہ جناب جیہڑے لوگ ہن احتجاج کرسن، جیہڑے لوگ پرتشدد احتجاج کرسن، انہاں واسطے انہاں نے کوئی کتیاں دا بندوبست کیتا وے۔ جناب کتے جیہڑے نیں اوہ 9K اک فورس بنا رہے نیں، وی جیہڑے اوہ کتے نیں جناب، اگر کوئی اس طریقے دا احتجاج ہویا تاں انہاں نال، کتیاں نال حملے اس تے کیتے جانے نیں۔ ہن اگر اس طریقے دا کوئی نعرہ بازی ہوندا ہے تے کتیاں تے حملہ کرائیندے نیں، تے انہاں نے فیر فارمولا وی دسیا وی تسی فیر احتجاج کرنا ہے تے اوں کر کے احتجاج کرو۔ ایہہ جناب انہاں نے سانوں فارمولا پہلے دتا وے، کیونکہ انہاں نوں پتہ سی کہ اسی اس تے عمل درآمد کرنا ہے، اسی ایہدے واسطے کتیاں دی اک فوج جیہڑی ہے نا، اوہ لانچ کرنی ہے، تاکہ جیہڑا وی کوئی اپنے حق دی خاطر آواز بلند کرن، اس تے اسی کتے چھڈ دئیے۔ K9 اس فورس دا نام ہے، K9۔ جناب، اگر کوئی بندہ احتجاج کرنا چاہوے یا اپنی حق دی خاطر آواز بلند کرنا چاہوے، تے خبردار کوئی اداریاں دے خلاف یا کوئی جیہڑے حساس ادارے نیں، انہاں دے خلاف کوئی اپنی زبان کھولے، بالکل نہیں کھولنی، ورنہ تہانوں کتیاں اگے پا دتا جائے گا۔ اگر احتجاج ہی کرنا ہے تے جناب گھر بیٹھ کے تے اوں کر کے تسی احتجاج کر سکدے ہو۔ ایہہ جناب جیہڑی میں تہانوں خبر دسی، ایہدے وچ کوئی، مطلب ایہدے وچ ساری سچائی، ایہدے وچ کوئی جھوٹ نہیں ہے، اور مختلف اداریاں تے وڈے وڈے چینلاں نے اس نوں جناب کور کر کے تے لوکاں تک پہنچایا وے۔ بریکنگ نیوز چل رہی اے کہ جیہڑی جناب فورساں نے ہر تھانے دے اندر 20 جیہڑے کتے نیں اوہ دے دتے جانے نیں۔ اگر کوئی اس طریقے دا احتجاج ہوندا اے تے جناب فیر اوہناں تے کتے چھڈ دتے جاسن، جیہڑے کہ پہلے احتجاج ہوندے رہے نیں۔ جس طریقے کہ لبیک یا رسول اللہ جیہڑی ہے اپنی تحریک لبیک نے جنہاں جس طریقے احتجاج کیتے نیں، یا عمران خان نے جیہڑے جس طریقے احتجاج کیتے نیں یا دھرنے دتے نیں، اگر ہن دوبارہ اس نوں دہرایا گیا تے فیر اوہ لوک جیہڑے نیں آ دے نقصان دے خود ذمہ دار ہون گے، کیونکہ اوہناں تے کتے چھڈ دتے جانے نیں۔ ہن اوہناں کول بندہ پچھے کہ سانوں فیر احتجاج کس طریقے کرنا چاہیدا اے، تے اوہ جناب ساڈے شہباز شریف نے سانوں فارمولا دے دتا اے کہ اگر احتجاج کرنا اے تے اپنی چار دیواری چ بیٹھ کے او کر کے، او کر کے جناب تسی احتجاج کر سکدے او۔ اگر سڑکاں تے آئے تے کتیاں دی نذر ہو جاؤ۔ بہرحال، ایہہ بریکنگ نیوز اے، اس تے تسی ضرور غور کرنا اور احتجاج کرن توں پہلے جناب ہزار واری سوچ لینا کہ اگر احتجاج کردے او، اگر اوہناں دے فارمولے تے عمل درآمد تسی نہیں کردے او تے فیر کتے تہاڈا مقدر نیں۔ ایتھے بیٹھ جا میرا پتر۔ دوسری نوں سد کے اوہنوں لیا آکھنا ایتھے بہوا چھڈ۔ اوہ کدھے؟ پتہ نہیں، واش روم چ۔ اوہنوں لے۔ بالکل جی، میں نے احتجاج کا طریقہ بتایا ہے۔ بالکل جی، اگر احتجاج کرنا ہے، ایہہ جناب آج بارش، گرمی اے، کی آکھدے پئے او جناب؟ برش کرنا، کی آکھدے پئے او؟ مینوں ساڈی سمجھ نہیں آ رہی جناب۔ میں اج جناب سسرال نگر ہاں اور سسرال نگر توں میں جناب تہاڈے نال لائیو ہاں اور تہاڈے نال مخاطب ہاں۔ تہاڈا بے حد شکریہ۔ السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے اور براڈ تے آ کے تسی جناب ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جناب، اوہ میں تہانوں گل دس رہیا سی کہ کتیاں والی گل اے، بالکل 100% ٹھیک اے۔ آج بارش کرنا ہے، ایسا کچھ لکھا ہے۔ آج برش کرنا ہے، ایسا کچھ لکھا ہے۔ مینوں تاں نہیں کہہ رہے کہ تسی برش کر لیندے جناب، میرے برش ہوئے ہوئے نیں، میں مسواک دیسی کرنا ہوناں۔ اگر مینوں برش دا مشورہ دے رہے ہو تو مبارک ہو بھائی جان، آ جائے تو سسرال نگر بیٹھے ہوئے ہیں۔ بالکل جی احسان بھائی، ایہہ وی جناب اچھے سسرال ہوون نا، تے جناب اوہ ماں باپ ہی ہوندا اے اور اوہناں دی خدمت وی کرنی چاہیدی۔ تے سمجھ جاؤ جناب، تسی اس گل نوں تسی وی سمجھن دی کوشش کرو۔ جدوں تسی جاندے ہو، جیہڑے بندے تہانوں اپنے، اک نا مینوں گل سنائی سی، ساڈے بزرگ نیں، دنیا فانی توں چلے گئے، کہ دل کے ٹکڑے ہزار ہوئے، ایک یہاں گرا، ایک وہاں گرا۔ ایہہ گانا سنایا سی تے اوہ بزرگان، تے میں کہیا، جی بابا جی، تسی ایہہ گانا سنا رہے ہو؟ تے اوہناں نے فرمایا سی کہ جدوں بچپن وچ میں سنیا سی گانا تے مینوں ایویں لگدا سی کہ ایہہ گانا ہے، لیکن ہن جدوں میں اپنی بیٹی دی شادی کر رہیا تے ہن مینوں پتہ چل رہیا کہ گانا نہیں سی، ایہہ حقیقت ہے کہ دل کے ٹکڑے ہزار ہوئے، ایک یہاں گرا، ایک وہاں گرا۔ ایہہ جیہڑی اولاد ہوندی ہے، دل دے ٹکڑے ہوندے نیں، اور جدوں ایہناں دی شادیاں ہو جاندیاں نیں، فیر پتہ چلدا کہ کیہڑی کیہڑی جگہ تے جا کے گر رہے نیں۔ بالکل جناب، ماشاءاللہ، ماشاءاللہ، سسرال میں تو حقیقت کی اعتبار لگے ہوں گے، انبار لگے ہوں گے۔ خدمت کیا، بالکل جناب، میری بہت زیادہ ویسے وی عزت کردے نیں، چھوٹے نیں میرے، میرے توں چھوٹے نیں اور میں ایہناں نوں اپنے بھائیاں دی نگاہ نال ویکھنا۔ تے اللہ پاک سانوں وی سلامت رکھے۔ احسان بھائی آکھدے پئے نیں، بھائی جان ہم سمجھ چکے ہیں، ہم بھی شادی شدہ ہیں۔ بالکل جناب، تسی وی ایہناں گلاں نوں سمجھ جاؤ اور تسی وی ایہناں تے ضرور عمل کرنا ہے۔ ویری گڈ جناب، ویری گڈ جناب، تسی وی ویری نائس ہو اور اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دوگنی تے رات چگنی ترقی دیوے۔ تسی اٹھیو جی، میری گل سنو، پر آ دے ماں والے کمرے چ اوتھے جا کے پوو۔ ہاں جی، بہن نوں نال لے جاؤ، ٹھیک ہے نا؟ اچھا جی، بھائی جان ہم سمجھ چکے۔ بالکل جی، تہانوں اللہ پاک سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ جیہڑے میرے رنگ لوک نیں اور آؤندے نیں، سوشل میڈیا تے آؤندے نیں، زیادہ تر تے لوک اوہ ایہہ دسدے نہیں کہ اسی شادی شدہ ہاں کہ نہیں شادی شدہ۔ اس واسطے نہیں دسدے کہ جناب ہو سکدا کوئی مسٹیک کسے کول ہو ہی جاوے۔ بہرحال ایسی کوئی گل نہیں، اللہ پاک مہربانی فرماوے اور ساریاں نوں اپنے امان چ رکھے۔ ویسے میں اج میری گفتگو ہو رہی ہے بھائیاں دے نال اور اوہ چاہ وی رہے ہن کہ سانوں زیادہ توں زیادہ ٹائم دیوے، تے براڈ دا جیہڑا ہے اج پینڈنگ تے چلی جاوے، لیکن میں سوچیا کہ جیہڑی میری یوٹیوب فیملی، جیہڑے میرے نال روزانہ گل بات کردے نیں، تے جناب گل بات کر کے میں جنہاں نال لطف اندوز ہونا جناب، اوہ مینوں انتظار کر رہے سن، اس واسطے میں براڈ تے آنا ضروری سمجھیا تے میں جناب براڈ تے تہاڈی خدمت وچ حاضر ہو گیا۔ ساڈے کول کافی ساری شاعری وی ہے اور گل میں تہانوں سنا چکا۔ آج آپ زیادہ جی بالکل نہیں جی، میں تے کھاڈے بنائے نیں سارا دن احسان بھائی۔ اوہ تینوں دسیا تے سی کہ واش روم جیہڑا بنیا ہویا ہے، مسئلہ بنیا ہویا سی، اوہدے کھاڈے بنائے نیں تے اس توں بعد جیہڑے نیں بس ہتھ ہی دھوتے نیں جی۔ بھئی سردی بہت زیادہ ہے اور تے میں آ گیا ہاں، یا تے فیر ڈاکٹر دا بندوبست ہووے تے چلو بندہ منہ دھوون دی وی کوئی کرے، کوئی چارہ کرے یا نہاون دا وی کرے۔ آج آپ زیادہ خوبصورت نظر آ رہے ہیں۔ احسان بھائی، چکدے ہو کم نوں، رات نوں تسی کم چکیا اور میں کنفیوز ہو گیا بھئی مینوں پوری زندگی وچ اگر کوئی خوبصورت کسے آکھیا تاں تسی ہی آکھیا۔ باقی میں جناب خوبصورتی تے اتنا ڈیپینڈ نہیں کردا، میں کردار تے بہت زیادہ ڈیپینڈ کردا۔ آج ہم جب سے آج احسان بھائی خود شروع ہو رہے ہیں۔ بالکل جی، تسی تھوڑا جیہا اس پاسوں ہتھ ہولا ہی رکھ لوو تے زیادہ بہتر ہے، کیونکہ مینوں ایہہ گل خوشی مینوں محسوس ہوندی ہے۔ ہر بندہ چاہندا ہے کہ میں جاذب نظر ہوواں اور بندے جیہڑے نیں میری تعریف کرن۔ تعریف جیہڑی ہے نا، ایہہ بڑی اک روح ہے بندے نوں جناب، اوہ کم کرن تے زیادہ اس نوں فوکس کرن تے جناب جیہڑی تعریف ہے اوہدے واسطے انرجی ہے۔ اگر بچہ اچھا کوئی کم کر رہا ہے تو اوہدی تعریف کر دیو، تو اگلی واری اوہ مزید اچھا کرے گا۔ اگر بیٹی کھانا اچھا بنا رہی تو اوہدی تعریف کر دیو، تو اگلی واری مزید اچھا کھانا تہانوں ملے گا کھان نوں۔ اگر بیوی اچھا کھانا بنا رہی تو اوہدی تعریف کر دیو، تو اگلی واری مزید اچھا کھانا ملے گا۔ اور ضروری وی نہیں بھئی تعریف لفظاں دی محتاج ہووے، تعریف وچ تے ایہہ وی آکھیا جا سکدا ہے، اگر اچھا کھانا پک گیا تو اوہنوں جناب تسی کوئی 20 روپے دا انعام دے دیندے ہو تے اگلا سمجھ جاندا کہ میرا کھانا خوبصورت سی تے اس واسطے مینوں ایہہ انعام نال نوازیا گیا۔ اور جیہڑی اوہدی خوشی دی انتہا ہوندی، میں گھر وچ اپلائی کرنا کدی کدی اپنی بیٹی واسطے یا اپنی بیوی واسطے میں کدی کدی اپلائی کرنا، اوہ بہت زیادہ خوش ہوندے نیں اور انہاں دی خوشی دی انتہا ہوندی۔ تے اس واسطے تعریف جیہڑی اچھی چیز ہے، لیکن جیہڑی جگہ تے تساں ہتھ رکھ لیا نا، پیر رکھ لیا خوبصورتی تے، تسی مینوں خوبصورت کر کے چھڈو گے، مینوں پتہ ہے جی۔ ایہہ بالکل درست کہا آپ نے۔ ہاں جی، اس واسطے جی، تہاڈیاں نظراں خوبصورت نیں، تہانوں میں نظر خوبصورت آن لگ جانا تے ایہدے وچ میرا کوئی گناہ نہیں۔ میں خوبصورت اپنے آپ نوں کدی وی نہیں منیا اور ایڈے خوش فہمی دا میں شکار وی نہیں ہاں۔ باقی تسی مینوں اگر کہہ دتا تے میں تہانوں جھوٹا وی نہیں آکھدا۔ تہاڈی نظر دا کمال ہے، کیونکہ جی محبت کی نظر ہو، عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے، اور محبت کی نظر ہو تو زنگی بھی مہ جبیں ٹھہرے۔ ایہہ فیر تہاڈیاں محبت دی جیہڑی نظراں نیں، ایہہ جناب مینوں خوبصورت بنا رہیاں نیں۔ اللہ پاک تہانوں وی خوبصورت بناوے اور تسی ہو وی یقیناً خوبصورت، کیونکہ خوبصورتی دا تعلق رنگ چٹے ہون نال نہیں ہوندا۔ خوبصورتی دا تعلق تہاڈے پاک ارادیاں نال، مضبوط بات چیت نال اور مضبوط ارادیاں نال ہی ہوندا ہے۔ جناب، جنہوں زیادہ خوبصورت منیا جاندا ہے، جیہڑا پکا مرد ہووے، گل دا پکا ہووے اور اپنے قول فعل دا پکا ہووے، اوہ جناب ساریاں مرداں دی خوبصورتی نوں مات دے جاندا ہے۔ ایہہ بالکل جی میں تہانوں حقیقت گل دس رہیا اور تسی ایہہ اس گل نوں منو گے، ایہہ اک سائیکالوجی گل ہے کہ عورت کوئی وی ہے نا، عورت، اپنی عورت، اپنی بیوی، اگر اوہ مرد دے وچ سب توں زیادہ کوئی چیز اوہنوں اپنی طرف متوجہ کردی ہے نا، تاں اوہدا نرم لہجہ، پکی مضبوط گفتگو اور اوہدی عزت کرنا۔ کیونکہ جیہڑی محبت ہے، ایہہ عزت جیہڑی ہے، محبت دا پہلا قرینہ ہے۔ اگر عزت شامل نہیں ہے تو محبت نوں محبت کوئی وی نہیں مندا۔ محبت دے قرینیاں چ سب توں جیہڑا پہلا قرینہ اوہ ادب ہے، اور ادب ضروری۔ آپ ہمارے بھائی ہیں، ہم پیار سے بات کرتے ہیں آپ کے ساتھ، اسی لیے آپ کے ساتھ پیار میں بات کریں گے تو خوبصورت نظر آئیں گے۔ بالکل جناب، تسی مینوں خوبصورت کر چھڈیا۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ وی تشریف لے کے آ گئیاں نیں، عرب دی سرزمین دے نال جنہاں دا تعلق ہے اور بڑی خوبصورت شخصیت نیں اور بڑی ہی خوش اخلاق اور بڑی ہی سگھڑ سیانی میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے تے ساڈا مان ودھایا۔ بھائی محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں جی، بالکل احسان بھائی، بالکل ٹھیک کہا آپ نے۔ اک تے تسی پوری فورس ہو۔ ہن میں تہانوں جھٹلا نہیں سکدا، کیونکہ اک اگر بے گناہ بندہ ہووے تے اوہدے حق وچ دو بندے گواہی دے دیون نا، تے جناب اوہ جیہڑے دو بندے گواہی دیون والے، انہاں دی گل قابل قبول ہوندی، اور جیہڑا بندہ کٹہرے چ کھلوتا ہووے، اوہدی گل قابل قبول نہیں ہوندی۔ ایہہ قانون ہے۔ اس واسطے میں تہاڈی گل نوں رد نہیں کر رہیا اور نہ ہی تہانوں میں کوئی جھوٹا کہہ رہیا، میں تاں تہانوں سچا کہہ رہیا اور تہاڈے تے مینوں پیار وی آ رہیا کہ چلو الحمدللہ کوئی تے میری یوٹیوب فیملی، میری براڈ تے کچھ تے کوئی ایسے لوک نیں جنہاں نوں میں خوبصورت نظر آؤنا۔ ورنہ اج تیکر مینوں تے اکو ہی گل دسی گئی بھئی تیرا تے رنگ بڑا کالا ہے، تے مینوں تے ایہہ گل دسی گئی کہ توں اللہ دا شکر ادا کر بھئی تیری شادی وی ہو گئی، تینوں کنے رشتہ دے دتا، ایہہ مینوں دسیا گیا اج تیکر۔ بہرحال، اللہ پاک دا شکر ہے کہ میں بالکل مطمئن ہاں۔ بگیانہ صاحب، ویلکم ہو گیا تہاڈا۔ غلام علی صاحب، بابا جی، جی وعلیکم السلام۔ تسی براڈ تے آ کے چنگا کیتا۔ کیا حال ہے جناب؟ تسی لائیو آ گئے۔ اج میں تہاڈا جناب جی ڈردے ہوئے یوسف والے آ گیا کہ بگیانے اج فیر آ جانا ہے اور میں تہاڈی خدمت کل وی نہ کر سکیا۔ خدمت نہ کرن دا جیہڑا ڈر ہے، اوہ مینوں یوسف والے تیکر لے آیا۔ اس واسطے اگر میرے کول تشریف لیانا ہووے تے براڈ دے ٹائم توں اگے پچھے تسی تشریف لیاؤ گے تاکہ میں تہاڈی خدمت کر سکاں۔ چلو کم از کم تسی اتنا سفر کر کے آئے سردی وچ، میں تہانوں چاہ نہ پیا سکیا اور اس گل دا مینوں دکھ ساری رات وی رہیا تے دنے وی مینوں دکھ ہے، میرے بوہے تے مہمان آیا، میں اوہنوں چاہ نہ پلا سکیا۔ لیکن ہن اگر چاہ پینی تے چاہ حاضر ہے تے میں چاہ پیواں گا اور مینوں انج ہی لگے گا کہ میرا بھائی بگیانہ صاحب، جیہڑی رات والی چاہ تہاڈی میرے لئی ادھار ہے، اوہ میں جناب میں پی رہیا۔ اور انشاءاللہ تعالیٰ کسے دن تسی براڈ توں اگے پچھے ٹائم لے کے میرے کول آؤ گے تے بھائی دی میں جیہڑی چاہت ہے اوہ جناب میں، میرے دل وچ جگہ ہے تہاڈے واسطے۔ بے پناہ شکریہ، تسی راتی وی ٹائم دتا، اتنی دھند وچ دھند کٹ کے تسی جناب میری محبت واسطے آئے، میں تہاڈی محبتاں دا مقروض ہاں۔ باقی پیارے دوستو، احسان بھائی، میں تہانوں سلام پیش کرنا۔ تسی بھائی محمد فیاض عطاری صاحب تے محمد احسان علی صاحب، مطلب شوکت علی صاحب، تسی مینوں خوبصورت بنا چھڈیا۔ میں تاں ہن بیٹھا رات والی براڈ نوں سوچ کے نا تے آپے ہی ہس رہیا سی بھئی میں واقعی خوبصورت ہاں، لوک میرے نال شاید جیلس ہوندے نیں۔ اکیلے اکیلے چاہ، بالکل جی اکیلے چاہ نہیں، میں اکیلے چاہ بہندا تے مڑ براڈ توں سائیڈ تے ہو کے پیندا۔ ہن میں براڈ توں اتنا کچھ کر سکنا کہ تہاڈے سامنے بہہ کے چاہ پی سکنا۔ اگر میں تہاڈے تک پہنچا سکدا ہوندا نا، تے واللہ باللہ میں ضرور پہنچا دینی ہے۔ اور میرا کدی کدی دل کردا جناب، آکھدے نیں نا کہ فرد قائم ہے ملت سے، ملت قائم ہے فرد سے، تنہا کچھ نہیں، موج ہے دریا میں، بیرونِ دریا کچھ نہیں۔ اکٹھ کرن نال نا جیہڑا نا جی، اکٹھ کرن نال جناب وڈے وڈے معرکے مارے جاندے نیں۔ بھائی جان، جو آپ بات کر رہے ہیں نا، ہمیں بھی یہ لوگ بات کرتے تھے، اس لیے ہماری بھی شادی ہو گئی، آپ کی بھی ہو گئی۔ بالکل احسان بھائی، اللہ پاک دا شکر ادا کرنے آں کہ کچھ تاں ساڈے وچ وی ہے نا، ایویں تاں لوک گل نہیں نا کردے، ایویں تاں لوک کسے نوں کی گل کردے نیں۔ الحمدللہ میں اپنے آپ نوں خوبصورت ہی مندا، تسی کہہ دتا تے میں اپنے آپ نوں خوبصورت من گیا کہ اگر میں خوبصورت نہیں مناں گا تے سدھی سدھی تخلیق سانوں جنہاں نے تخلیق فرمایا، ایہہ اوہدی شان گستاخی ہو جائے، کیونکہ اللہ نے سب توں خوبصورت انسان نوں بنایا۔ اور قرآن پاک وچ اللہ پاک نے فرمایا کہ احسن تقویم، میں جیہڑا انسان ہے نا، ایہنوں دی جیہڑی میں خلق کیتا ہے، سب توں خوبصورت میری جناب ایہہ مخلوق ہے۔ شادی، شادی۔ جی بالکل جناب، جیہڑی شادی ہے نا، ایہدے سارے ہر پاسے رولے نیں۔ اور اسی کس واسطے آئے آں دنیا تے، سانوں پتہ ہی کوئی نہیں۔ بے مقصد جیہڑا دنیا تے آیا۔ جے گل میری کوڑی ہووے تے گل اک بور نہ سمجھیں، بھکھا چک لوے روٹی تے اوہنوں چور نہ سمجھیں۔ جے کیڑیاں رل کے آون تے سپ دا زور نہیں چلدا، او زردارا غریباں نوں کدی کمزور نہ سمجھیں۔ او زردارا غریباں نوں کدی کمزور نہ سمجھیں۔ اور میں جناب تہانوں شعر وی سنا دتا اک، تے دو چار شعر ہور وی میرے کول ہن، اوہ وی تسی سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ تے جناب محترمہ صغریٰ بتول صاحبہ فرما رہی ہیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیسے ہیں؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ میرے دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ ہم سب دنیا میں ہی ہیں شادی کرنے کے لیے۔ دنیا وچ شادی کرن واسطے تاں اسی نہیں آئے سے، سانوں کسے ہور مقصد واسطے بھیجیا گیا، لیکن ساڈا جیہڑا وڈکا نا بابا آدم، اوہ تے جنت وچ ہی آکھن لگ پیا، یا اللہ تیری جنت وچ ہے کی؟ حالانکہ سارا کچھ ہے سی۔ جدوں اماں حوا دی تخلیق ہوئی، فیر آکھن لگا، نہیں نہیں، کچھ ہے۔ اس واسطے اللہ دی طرفوں ایہہ عنایت ہے کہ اللہ نے عورت اور مرد دا وجود بنایا اور اک دوسرے واسطے ایہہ جناب سکون دا ذریعہ بنے، اور اس توں علاوہ اک خاندان دی بڑھوتری واسطے اللہ پاک نے، اللہ نے کوئی وی دنیا دے اُتے ایسا کوئی چیز نہیں نکمی زمانے میں، کوئی برا نہیں قدرت کے کارخانے۔ اچھا، ہن تسی جناب مینوں براڈ کرن دیو کہ ایتھے اج آپاں بریک لا دئیے۔ تسی کدھر جاؤ؟ تسی بہو سہی، لیکن بہونا خاموش ہو کے۔ کی کھیڈسو ایس ٹائم؟ ہاں؟ ایہہ کدھوں لیا نے؟ نہیں تے ہن ایہہ میرا تے ہے نہیں، میرے کس کم ہے؟ اک منٹ جناب، میں تہاڈے نال مخاطب ہونا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ گل میری غلط جے ہووے تے گل اک بور نہ سمجھیں۔ بھکھا چا لوے روٹی تے اوہنوں چور نہ سمجھیں۔ کیڑیاں رل کے آون تے سپ دا زور نہیں چلدا۔ او زردارا، غریباں نوں کدی کمزور نہ سمجھیں۔ اور گل دو حرفی کریے لمی جہی تکراری نالوں، مینوں سر ننگا ہے چنگا پگ ادھاری نالوں۔ اور ساری رات نصیب نہیں ہونی جے کر سکھ دی نیندر، میں فٹ پاتھ تے ٹھیک ہاں ایہو جہی سرداری نالوں۔ میں فٹ پاتھ تے ٹھیک ہاں ایہو جہی سرداری نالوں۔ اور میری پاہوں اس دیوار تے ایہہ لکھوایا، کوئی بندہ وی نہ لنگھے میری چار دیواری نالوں۔ سٹینڈ نوں جناب ہتھ تھوڑا جیہا بچ کے جناب۔ ہن تسی اک پاسے لگ کے بہنا ہے کہ آنا ہے یا جانا ہے، جیویں وی کرنا ہے نا، مینوں ڈسٹرب نہ کریا، میں براڈ تے بیٹھا۔ کیا بات ہے، ماشاءاللہ جی، تہاڈی وی کیا بات ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ گل دو حرفی کریے، بات نہ کریے لمی، عملاں دے نال بخشے جاسن، کیا سید کیا کمی۔ تہاڈا جناب بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے جناب۔ تسی بہہ جانا کدھر، تسی کدھر جاؤ؟ کمال نہیں ہویا کھلوتا۔ کدھر جاؤں؟ ہاں، چل کمرے چ بہہ جا، چل چل۔ میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکدا، بلکہ سارے زمانے دے شاعراں دا۔ السلام علیکم جناب، ذرا موضوع ہے چھیڑو کہ ذرا بچیاں دا، لوگ حق کھا جاندے نیں تے بیٹیاں دا۔ اوہ کہندے نیں کہ بچی نے اس مرضی نہ چھڈیا وے اور مرضی اوہدی نہیں ہوندی۔ ہائے ہائے ہائے، اللہ تے صاحب، تسی بڑی سوہنی گفتگو فرما رہے ہو جی۔ پیاری بچی منت گوجرانوالے دے نال انہاں دا تعلق ہے۔ صبح دی براڈ تے وی ساڈے نال آئے تے ہن وی تشریف لے کے، تہانوں اسی جی آیاں نوں، خیر مقدم تہاڈا کرنے آں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ کیا حال ہے انکل جی؟ میں بیٹا ٹھیک ہاں، الحمدللہ خوش باش ہاں، اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اور تہاڈی بلی وی ٹھیک ہوسی، تہاڈی کیٹو وی ٹھیک ہوسی۔ میری تہاڈے واسطے دعا ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دگنی رات چگنی ترقی دیوے۔ اچھا جناب، گل بات کر رہے ہیں، اللہ دتہ بھائی جیہڑی پاسے سانوں توجہ دیوانا چاہ رہے ہیں، ایہہ بچیاں دا حق۔ جناب، آکھدے نیں نا، ماں باپ آکھدا کہ اسی اپنی بیٹیاں دے گھروں پانی نہیں پیندے۔ بھائی، جتھے 2 کلے زمین پی کے بہہ گیا، اگر پانی وی پی لویں تے اوہ وی تیرے تے حلال ہی ہے۔ اس واسطے سرکار دو عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس انداز دے نال سانوں فرمایا ہے کہ بیٹیاں دا جیہڑا حق ہے اوہ وی ہے، تے جناب سانوں ادا کر دینا چاہیدا ہے۔ اور بیٹیاں واسطے بیٹیاں دا حق کھا کے تے فیر کہنا کہ بھئی انہاں نے سانوں آپ چھڈیا، ایہہ بالکل جناب اللہ دتہ صاحب اس پاسے انشاءاللہ تعالیٰ کل دی جیہڑی براڈ ہوگی اس تے خصوصی طور تے کراں گے۔ السلام علیکم بھائی جان احسان بھائی آکھدے پئے نیں، حافظ ناصر صاحب کون آئے نیں؟ حافظ ناصر صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج تو بھائی بیڈ پہ بیٹھے ہیں۔ جناب ویکھو نا جی، بیڈ تے ہن کوئی نویں گل تے نہیں نا۔ ساڈے رنگا بندہ نا کوئی وی شے لے لوے، مطلب کوئی شے انہاں دے کول ہووے تے بندے جناب بڑی حیرت نال پچھدے نیں بھئی ایہہ وی ایہہ کر سکدا؟ جناب، اسی بیڈ تے بہون والے تے خیر تے نہیں ہاں، لیکن اج موقع مل گیا بیڈ تے بہون دا۔ تہاڈا کارڈ مینوں مل گیا سی شادی دا، اور مینوں اودوں بڑی خوشی ہوئی کہ حافظ ناصر صاحب یوٹیوب فیملی دے میری دے حصہ نیں، اور انہاں نے مینوں اپنی خوشیاں وچ بلایا۔ ایہدا مطلب ہے کہ تسی میرے نال ڈھیر ساری محبت فرمائندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اوئے ہوئے، اے میری کیٹو، ہن تیری کیٹو رہی ہوگی۔ یاد کر رہی مجھے۔ بالکل جی، تسی اوہنوں کیٹو نوں تسی تھوڑا جیہا سنبھال سمبھول لوو۔ تے اسی جناب حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا۔ کارڈ مینوں مل گیا جناب، 13 تاریخ دی شادی دا تہاڈا دعوت نامہ، تے میں انشاءاللہ تعالیٰ جتنا وی ہو سکیا تے جناب میں شادی وچ، تہاڈی شادی ہے جے تیکر 13 تاریخ نوں، مینوں اج نوں خوشی ہون لگ گئی۔ خوشی اس گل دی ہوئی ہے کہ جناب زندگی چ پہلی دفعہ تساں سانوں یاد فرمایا، اپنیاں خوشیاں وچ شامل کیتا اور مینوں بہت زیادہ دلی خوشی ہوئی ہے۔ ہم یاد کر رہے ہیں منت کو۔ منت، منت ایہدا نام صحیح ہے، منت مطلب مراد۔ منت ایہدا نام ہے مراد۔ ایہہ گوجرانوالے دی سرزمین دے نال۔ انکل جی، کیا کھایا، کیا کہا؟ جی میں آکھیا جی تہانوں تہاڈی کیٹو یاد کر رہی ہے، اسی تہانوں یاد کر رہے ہاں۔ پہلے وی اسی تہانوں، تسی براڈ تے آون توں پہلے وی تہانوں اسی یاد کر رہے سی۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے اور پورے گوجرانوالے نوں سلامت رکھے، کیونکہ اوتھے ساڈی پیاری بیٹی منت رہندی ہے۔ اس واسطے پورے گوجرانوالے دی اللہ پاک خیر فرماوے۔ تے میں تہاڈی کیٹو دے بارے آکھ رہیا سی بھئی تہاڈی کیٹو تے بڑی کیوٹ ہے، ایہہ تہاڈے طرح ہی کیوٹ ہے۔ اللہ پاک اوہدی نظر بد توں بچاوے۔ احسان بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا۔ حافظ صاحب نے مینوں جناب کارڈ بھیج دتا۔ ہن کنوں کنوں کارڈ نہیں آیا اپنے وچوں، ایہہ جناب تسی دس دینا، لکھ کے بھیج دینا۔ احسان بھائی نوں تے کارڈ تسی جناب بھیجو، اوتھے واٹس ایپ نہیں کرنا، اوتھے یا تے کمی بھیجنا۔ احسان بھائی شادی تے نہ آوے تے اوہدا میں ذمہ دار ہاں۔ اور بھائی عباس بھٹی صاحب، ایہہ اوتھے وی کمی نوں بھیجنا پونا تہانوں، مطلب کسے نوں کارڈ دے کے بھیجنا پونا ہے۔ اگر ایہہ شادی شامل نہ ہون تے جناب میں ذمہ دار ہاں، کیونکہ آپاں یوٹیوب فیملی ہاں، آپاں رل مل کے انشاءاللہ تعالیٰ۔ لیکن تسی ایہہ ہوئے گا کہ اس شادی نوں تسی سانوں جناب ساڈے پنجابی وسیب یوٹیوب چینل تے تسی ویکھ سکو گے۔ کھانے کا پوچھ رہی ہیں کہ آج کیا کھایا؟ جی اج میں جی، ہن تیکر تاں، اجے تیکر میں چاہ پی رہیا واں، کھانا الحمدللہ کھا لیا وے اور ساگ کھایا جی۔ ساگ ساڈی جیہڑی پنجابی مطلب ہے ڈش ہے ساڈی، اور ایہنوں اسی قومی ڈش وی آکھنے آں جناب۔ اج سانوں فیر قومی ڈش جناب ساگ ملیا اور ساگ اسی کھادا۔ شادی مبارک ہو بھائی جان ہماری طرف سے۔ احسان بھائی تہانوں جناب مبارکباد پیش کر رہے نیں۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آ کے تے جناب ساڈا مان بنے۔ اللہ پاک سلامت رکھے۔ جاوید اقبال صاحب، جی آیاں نوں، خوش آمدید، welcome back ہو گیا تہاڈا۔ تسی جناب ساڈے براڈ تے لوٹ کے آ گئے ہو جی۔ فیاض ہیلپر ہیں میرے کمنٹ کے۔ جی اوہ مینوں کوئی سمجھ نہ آوے کمنٹ، تے اوہ فیر اردو دے وچ لکھ کے سینڈ کر دیندے نیں تاکہ مینوں سمجھ آ جاوے۔ اس واسطے تسی ناراض ہو رہے ہو جی، تسی ناراض نہیں ہونا۔ جیہڑے اچھے بچے ہوندے نیں اوہ ناراض نہیں ہوندے ہوندے، تے اس واسطے ناراض وی تسی نہیں ہونا۔ حافظ بھائی نے بھی تو بلایا ہی نہیں شادی میں۔ حافظ بھائی نے تہانوں شادی تے، بھائی محمد فیاض عطاری صاحب کہہ رہے نیں کہ سانوں حافظ بھائی نے تے شادی تے بلایا نہیں۔ جناب، نیکسٹ ٹائم انشاءاللہ تعالیٰ جدوں حافظ بھائی دے بچے دی کسے دی شادی ہوئی تے تہانوں ضرور بلان گے۔ حافظ ناصر صاحب، میرے بھائی، میرے بیٹے کی شادی ہوگی تو انشاءاللہ تعالیٰ سب کو بلائیں گے۔ بالکل جناب، میں ایہی گل کر رہیا سی کہ حافظ ناصر صاحب دے جدوں صاحبزادے دی شادی ہوئی تے ساڈی یوٹیوب فیملی پوری انشاءاللہ تعالیٰ حافظ بلائے گا۔ اور ایہہ جیہڑا ساڈا، چلو ہور نہیں تے سانوں ملن دا موقع ایتھے بن جائے گا، سانوں یوٹیوب تے لائیو آون دا یا یوٹیوب تے اک ویڈیو بناون دا موقع مل جائے گا۔ حافظ صاحب دے بیٹے دی جدوں وی شادی ہوئی تے انشاءاللہ تعالیٰ اپنے ساریاں نوں، اور اس توں پہلے میں اگر اپنے کوئی خوشی کیتی تے تہانوں انشاءاللہ تعالیٰ ضرور شامل کراں گا۔ کھا لے، کھا لے۔ صحیح کہا میں نے۔ اچھا جناب حافظ صاحب، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ جی، بالکل جی، ارادے پکے مضبوط ہونے چاہیدے نیں اور جیہڑی خوشیاں ہوندیاں نیں ونڈن نال ودھدیاں نیں، جیہڑے دکھ ہوندے نیں ایہہ جناب ونڈن نال گھٹ جاندے نیں۔ اس واسطے خوشیاں دے وچ شامل کر کے جناب تسی مینوں تے تسی کم از کم اچھا کیتا۔ کافی دناں توں سوچ رہیا سی بھئی کوئی شادی آوے جناب، کوئی چند منٹ اسی وی اوتھے خوشی دا ہے تے بہانے ہوندے نیں خوشی دے، کوئی وڈی گل نہیں کہ کوئی جہاز اترے گا یا کوئی ساڈے تے بہت بڑا سانوں جناب ملے گا پروٹوکول تے سانوں خوشی ہونی۔ خوشیاں دے چھوٹے چھوٹے بہانے ہی تاں ہوندے نیں، اور بہانے جناب سانوں بہانہ مل گیا خوش ہون دا۔ بے حد شکریہ، اللہ پاک اس جوڑے نوں سلامت رکھے جیہدے وچ سانوں وی انوائٹ کیتا گیا۔ جناب حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تے کدوں تشریف لیا رہے ہو جناب تسی پاکستان دی سرزمین تے؟ مطلب ساڈے واسطے تاں تسی دبئی بیٹھے ہو جناب، لاہور، ہن لاہور اس ٹائم جانا انج ہی ہے جیویں دبئی چلے جانا، کیونکہ دھند وی بہت ہے۔ احسان علی صاحب آکھدے پن، جی جی بھائی جان ہیلپر ہے، انگلش تو بھائی نہیں، اور مجھے بھائی تے مینوں انگلش آکھدے پئے نیں کہ نہیں آندی۔ بالکل جی، تسی منت مراد، ایہہ جی میرے ہیلپر ہی نیں، کیونکہ سانوں انگلش نہیں آندی۔ احسان بھائی نوں، اوہ میرے کول اک بندہ بہوایا سی، بیٹھا سی، تے میں کہیا جی میری انگلش کمزور ہے تے ایہدی نظر کمزور ہے۔ ہن جیہنوں میں کول بہواواں انگلش پڑھن واسطے، اوہنوں وی پڑھن لگیاں دشواری ہوندی۔ اس واسطے جناب مینوں اوہ ہیلپ کر دیندے نیں۔ اگر تہانوں کوئی برا محسوس ہویا ہیلپ کرن دا، تے تسی ہیلپ کر دیو۔ بھائی صاحب آپ دل میں ہو۔ بالکل جی حافظ صاحب، تسی جناب ساڈے جناب ساڈی جان ہو، اور چار بھراواں دا ہونا میں سمجھنا کہ بڑا وڈا خزانہ ہے۔ اچھے لوگاں دا تہاڈی زندگی چ آنا، ایہہ جناب اک تہاڈے واسطے نصیب نیں تہاڈے، اور اوہناں نوں سنبھال کے رکھنا ایہہ تہاڈا ہنر ہے۔ اور تسی اچھے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تے میری دعا ہے کہ کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بے حد شکریہ۔ اچھا جناب، کی آکھدے پئے مینوں حافظ صاحب نا، کوئی کل توں جناب ایہناں نے شروع کیتا ہویا، احسان بھائی نے، محمد فیاض عطاری صاحب نے، عباس بھٹی صاحب نے، اور ہر آون والے بندے نے، تسی وی مینوں، بلکہ ایہہ ہن مینوں سمجھ نہیں آئی۔ اوہ نا اک مووی ویکھی، شاید تسیں ویکھی ہونی، اوہ کی آہندا بھئی ہن مینوں پتہ نہیں لگ رہیا کہ کتے دے کیہڑے چک نیں تے چوہدری دے کیہڑے چک نیں۔ اوہ جیہڑا مینوں ہن سمجھ نہیں آ رہی کہ میں خوش ہوواں اندروں کہ اندروں اپنے آپ تے، اوہناں بندیاں تے غصہ کراں جیہڑے مینوں ہن تیکر جناب جنہاں نے ہنیرے چ رکھیا۔ مینوں جدوں جیہڑا وی آیا اوہنے آ کے اکو گل کیتی بھئی اج تاں تسی بڑے خوبصورت لگ رہے ہو جناب۔ دوسرا تاں اوہناں نے آکھیا اج وی بڑے خوبصورت لگ رہے ہو۔ حافظ ناصر صاحب، میں اس تے گل بات کر چکا واں پہلے، تسی شاید میری براڈ تے نہیں سنی، دوبارہ میں دہرا دینا ویسے۔ ایہہ جو شہباز شریف نے جیہڑا سانوں فارمولا دتا، ایہناں نے صحیح دتا، اوہ والا ایہناں نے صحیح فارمولا دتا، تہانوں اس دی خبر نہیں۔ اک پہلے سیاسی گل ہو رہی ہے، اوہ والا جیہڑا سانوں نظریہ دتا گیا اور اتنا وائرل ہویا، ایہہ اوہناں نے صحیح دسیا، کیونکہ اوہناں نے ہر تھانے دے اندر، ہر جناب ادارے نوں اوہناں نے 20 20 کتے لے کے دتے نیں۔ بھئی اگر کوئی ہن پرتشدد احتجاج کردا ہے تے اوہناں دے اُتے فیر کتے چھڈنے نیں اوہناں نے، کتے چھڈنے نیں، کیونکہ کسے بندے دا جیہڑا ہے نا، کسے بندے دا بھئی نقصان نہ ہووے۔ اور ایہہ حقیقت میں تہاڈے نال گل کر رہیا۔ اوہناں نے ہن کتیاں دا بندوبست کیتا ہے، ہر تھانے وچ 20 توں 30 کتے اوہناں نے بنا دینے نیں، تاکہ اگر کوئی احتجاج کرے تاں اوہناں دے اُتے کتے چھڈ دیو۔ تے فیر اسی احتجاج کیویں کریے؟ تے اوہناں نے فارمولا سانوں دس دتا بھئی احتجاج کرنا ہے تے گھر دے کمرے چ بیٹھ کے، اندرلے کمرے چ، اوتھے بہہ کے تسی او او کر سکدے ہو۔ ایہہ جناب سانوں اوہناں نے احتجاج دا طریقہ دسیا ہے۔ تے باقی اوہناں نے اپنی سیکیورٹی ٹائٹ کر لئی ہے، کتے وغیرہ اوہ جنہاں دا K9 force, K9 force کتیاں دی جناب ٹریننگ شروع ہو چکی ہے۔ 5-6 مہینیاں چ اوہناں نے کتیاں نے سکھ جانا ہے۔ اور ایہہ جناب اس توں بعد احتجاج کرن والیاں واسطے جناب ایہہ استعمال ہونے نیں۔ بالکل جناب۔ اللہ دتہ صاحب، تسی رو رہے ہو کہ ہس رہے ہو، مینوں ہن سمجھ نہیں آئی۔ تسی جناب جیہڑا مینوں ٹاپک دتا، بہت ہی اعلیٰ ٹاپک ہے، لیکن اس تے مکمل تفصیل نال گل اسی کل رات کراں گے انشاءاللہ تعالیٰ۔ تسی ضرور سن لینا، اس تے آپاں تفصیل نال گل کراں گے۔ ایہدی بڑی ضرورت وی ہے سانوں، سانوں ایہناں چیزاں دی ضرورت ہے، دسنا چاہیدا ہے کہ ہک میں تہاڈے نال گل کرنا کہ بیٹی دا جیہڑا حق ہے اوہ کتنا ہے، بیٹے دا حق جائیداد وچ کتنا ہے۔ ایہہ ضرور تسی لکھ کے سینڈ کرنا تاکہ میرے نالج وچ وی اضافہ ہووے کہ جائیداد دے وچ بیٹی دا کتنا حق ہے اور بیٹے دا حق کتنا ہے۔ اولے پہلے ایتھے رہ گئے، ارلے پرلے ایتھے رہ گئے، ماں دے ترلے ایتھے رہ گئے۔ اور ویہڑے چوں دو لاشاں اٹھیاں، بھوئیں دے مرلے ایتھے رہ گئے۔ ایہہ جناب جیہڑی بھوئیں دی تقسیم ہوندی ہے، ایہہ کس طریقے ہوندی ہے، بیٹی دا کتنا حصہ ہوندا ہے، بیٹیاں دا کتنا حصہ ہوندا ہے۔ ایہہ جناب سانوں اپنے بچیاں نوں دسنا چاہیدا کہ بیٹی دا وی حصہ ہوندا ہے جائیداد وچ، جیہڑا کہ اللہ دے نبی نے منتخب، اللہ نے منتخب فرمایا اور اللہ دے نبی نے سانوں بتایا کہ بیٹی دا وی حصہ جیہڑا ہے اوہ جائیداد چ ہوندا ہے۔ اور بیٹی دا اتنا ہی، مطلب، بیٹی وی ماں باپ واسطے اتنی اہمیت دی حامل ہوندی جتنے بیٹے ہوندے نیں۔ لگتا ہے منت چلی گئی۔ ہن ساتھوں دی منت کائی نہیں ہوندی، جے چلی گئی تے جی آیاں نوں، اوہ آئی تے اگر چلی گئی تے منت مراد۔ جی جیہڑا آ جاوے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑا چلا جاوے اوہنوں خدا حافظ۔ بالکل جناب۔ منت کاکے۔ جناب بالکل جی، بیٹی دا ہک حصہ تے بیٹے دے دو حصے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ حافظ صاحب، تسی کی آکھدے ہو؟ میں تہانوں اگانہہ ہور پاسے لے کے جانا چاہ رہیا۔ بیٹی دا اک حصہ تے بیٹے دے دو حصے، ٹھیک ہو گیا۔ خواجہ سرا اگر ہووے، کیونکہ خواجہ سرا وی تے پیدا ہوندے نیں نا، اوہناں دا کی حق اے جائیداد، والد دی جائیداد وچ اوہناں دا کتنا کو حق اے، ایہدے بارے تہانوں پتہ ہونا۔ اگر نہ پتہ ہوئے تاں میں اس تے تہانوں دساں گا۔ پاک علی نے جیہڑا ایہناں دا حق مقرر کیتا، اوہ میں تہانوں دس دیاں گا۔ ایہدی تفصیلی ویڈیو بنا کے میں اپنے خیال ٹی وی یوٹیوب چینل تے وی اپلوڈ کیتی سی۔ تے چاہ پینی پئی؟ ہاں؟ چاہ تے پانی وانگوں۔ اچھا جی، بیٹے دا اک حصہ تے بیٹی دے دو حصے۔ بالکل جی، حافظ صاحب، پتہ نہیں، حافظ صاحب آکھدے پئے نیں، کیونکہ بیٹا تے بیٹی تے خواجہ سرا، ایہہ مرد عورت چوں ہی پیدا ہوندے نیں، ایہہ کوئی وکھری مخلوق نہیں ہے۔ لیکن ایہناں وچاریاں نوں میں زیادہ تر اشاریاں دے اُتے بھیک منگدا ویکھیا یا شادی ویاہواں تے نچدیاں نوں ویکھیا۔ میرے دل چ خیال گیا کہ بیٹی دا جیہڑا ہے اوہ اک حصہ تے بیٹے دے دو حصے، ایہہ تاں ہے نیں۔ خواجہ سرا دے کتنے حصے نیں؟ ایہہ فیر میں ایہدی کرید کیتی، خواجہ سرا کے جائیداد میں حصے کی ویڈیو لگی خیال ٹی وی۔ بالکل جی، خیال ٹی وی تے میں ویڈیو اپلوڈ کر دتی سی تفصیلاً، لیکن سرسری جیہی تہانوں میں ایتھے وی دس دینا واں۔ پاک علی نے فرمایا کہ جیہڑا خواجہ سرا ہے نا، اگر اوہدی مشابہہ، اوہدی جیہڑی تشبیہ ہے، اوہ اگر لڑکے نال ہے تاں اوہنوں لڑکے والا حصہ دتا جائے گا، اگر اوہدی شکل و صورت لڑکی والی ہے تاں اوہنوں لڑکی والا حصہ دتا جائے گا۔ پاک علی دا فرمان ہے ایہہ جناب۔ میری تفصیل نال ویڈیو میں اپنے خیال ٹی وی یوٹیوب تے جناب اپلوڈ کیتی ہوئی ہے۔ اگر کوئی ٹائم لگ جاوے تے جناب اک واری ضرور جا کے وزٹ کر لینا۔ وزٹ کرن نال کجھ وی نقصان نہیں ہونا، تہاڈے بھائی دا فائدہ ضرور ہو جانا۔ 6 سال جو ہو گئے نیں خیال ٹی وی نوں، تے جناب ہن تہانوں صاحب اولاد ہونا چاہیدا ہے نا، ہن تہانوں جناب ترقی کرنی چاہیدی ہے۔ اس واسطے جناب میں تہانوں ایہہ جناب، تہاڈی نالج which اضافہ ہو وی گیا ہونا ہے، اور تسی مزید اوہ ویڈیو ویکھو گے تے مزید تہاڈے نالج which اضافہ ہو جاوے گا کہ بیٹے دا اک حصہ، بیٹی دے دو حصے، لیکن جیہڑا خواجہ سرا ہے، اوہدا کتنا حصہ ہے؟ اگر اوہدی مشابہہ، اوہ لڑکے دے مشابہ ہے، مرد دے مشابہ ہے، تے فیر اک حصہ، اگر اوہ لڑکی دے مشابہ ہے، تے فیر اوہدے، مطلب، اوہدا اک حصہ ہوئے گا۔ اگر لڑکی دے مشابہ تے، اگر لڑکے دے مشابہ تے دو حصے ہون۔ بالکل، ایہہ چھوٹیاں چھوٹیاں گلاں ہی سانوں سکھن واسطے جناب مل جاون، تاں اللہ کرے ایہہ ہی سانوں سکھیاں جاون تے بڑی گل ہے۔ اسی تے وڈیاں وڈیاں رولیاں نوں پے گئے آں بھئی توں جنتی تے میں دوزخی، تے میں جنتی تے توں دوزخی، تے توں تے پکا ٹھکا دوزخی ہے۔ انج دا کوئی سلسلہ نہیں ہے، سارے اللہ رب العزت دے معاملات نیں۔ اوہ چاہوے تے جناب پتھر نوں، روڑے نوں سونا بنا دیوے، اگر چاہوے تے سونے نوں روڑا بنا دیوے۔ ایہہ جناب اس واسطے ایہہ باقی اللہ دے معاملات نیں۔ اپنے عقیدے، اپنے خیالات، اپنے جناب نیت، ایہنوں تسی درست رکھو، اپنا قبلہ درست رکھو تے انشاءاللہ تعالیٰ مرنا تاں آخرکار ہے۔ جنہاں دا جینا چنگا نہیں، اوہناں دا مرنا وی چنگا نہیں ہوندا۔ تے تہانوں میری اج دی براڈ کیسی لگ رہی ہے جناب، ضرور لکھ کے سینڈ کر دینا۔ تسی تے یار بڑے سیریس ہو گئے ہو۔ ایہہ حافظ صاحب مینوں کہندے نیں بھئی توں بڑا خوبصورت ہے۔ ہن مینوں اج تک کسے آکھیا نہیں۔ ایہہ گل مینوں اندروں اندری خوشی ہوندی۔ اج میں سارا دن ہکے گل وچ مبتلا رہیا۔ میں کہیا یار، ایہہ جیہڑے دو توں چار بندے مینوں جنہاں نے کہیا خوبصورت ہے، ہو سکدا ہے میں ہو گیا ہوواں خوبصورت۔ میں تن چار واری حمام تے جا کے شیشہ ویکھیا، کیونکہ ساڈے گھر وچ تے ہے کوئی نہ۔ حمام تے جا کے شیشہ ویکھیا ہے کہ جناب میں واقعی خوبصورت جیہا لگی جاندا سو جی۔ تسی مینوں دو چار واری ایویں آکھ دیندے ہو نا، تے تسی پکی ٹھکی گل ہے کہ میں خوبصورت ہو جانا ہے، کیونکہ ہر بندہ دوسرے دا آئینہ ہے۔ اگر مرد اپنی بیوی نوں خوبصورت کہنا شروع کر دیوے تاں اوہ خوبصورت توں خوبصورت ترین ہو جاندی۔ اسے طریقے بیوی اپنے مرد نوں خوبصورت آکھنا شروع کر دیوے، تے اگر بھائی دوسرے بھائی نوں آکھنا شروع کر دیوے، تے آپاں الحمدللہ بھائی بھائی ہیں، اور تسی مینوں خوبصورت سدیا تے جناب میں تے خوبصورت آپ ولوں بن کے آؤنا۔ باقی خوبصورتی دا جیہڑا تعلق ہے نا، اوہ میرا خیال چٹے رنگ نال نہیں ہے۔ خوبصورتی دا تعلق اچھے کردار نال، اچھے جناب سوچاں نال۔ میرا خیال ہے انج ہے کہ حضرت سیدنا بلال حبشی رنگ دے کالے نیں، اگر کوئی ہماری نظروں سے دیکھے گا تو آپ خوبصورت ہی نظر آئیں گے۔ بالکل جی، تہاڈی محبت دی نظر ہے، کیونکہ محبت دی نظر ہووے تو زنگی بھی ماہ جبیں ٹھہرے، اور عداوت کی نظر ہو تو نہ یوسف بھی حسیں ٹھہرے۔ میں تہاڈی اوہناں نظراں نوں سلام پیش کر رہیا جنہیں تسی خوبصورتی ویکھ رہے ہو۔ حضرت سیدنا بلال رنگ دے کالے نیں، ہونٹھ موٹے نیں، سمجھاون پر اوہ آکھ رہیا، میری جرأت نہیں کہ میں ایڈی پاک ہستی دے بارے جو کوئی گفتگو کراں۔ جیہڑا ابو جہل ہے، اوہ مربیاں والا، رنگ وی چٹا ہے، لیکن اوہنوں سرکار دو عالم نے حسن بلال نوں دتا وے۔ بابا جان کی کال آئی تھی۔ اللہ پاک تہاڈے بابا جان نوں وی سلامت رکھے، تہانوں وی سلامت رکھے۔ ایہہ منت، صرف منت نام ہے یا ایہدے اگے پچھے وی کوئی نام ہے؟ منت دے اگے پچھے کوئی نام؟ منت کیٹو کی آکھنا ہے؟ منت کیٹو آکھنا ہے کہ تہانوں کی، تہاڈا پورا نام تے لکھ کے بھیجو نا اک واری۔ اپنے ہتھ نال لکھو گے تے سانوں پڑھن لگے آسانی وی ہو جائے گی اور اسی تہانوں کسے، مطلب، پکار سکاں گے۔ آمین، آمین، ثم آمین۔ بھائی صاحب، میں خوشامد نہیں کرتا، میرا ستارہ ایسا ہے کہ میں خوشامدی نہیں۔ بالکل جی، خوشامدی کسے نوں وی نہیں ہونا چاہیدا۔ جیہڑے لوک خوشامدی نیں نا، میری گل یاد رکھ لینا، اوہناں the value, عزت کوئی نہیں ہوندی۔ اپنے لوک خوشامد کر کے اپنی عزت بنانا چاہ رہے، حالانکہ انج نہیں ہوندا۔ جیہڑا اگوں سن رہیا ہے، اوہدا مذاق بنا لیندا۔ احسان بھائی کی بات بالکل ٹھیک کہا، وہ جی کمال، کمال۔ السلام علیکم آکھدے پئے نیں جناب، ساڈے نال فیضان بھائی اسلام آباد توں آئے نیں۔ ان شاء اللہ تعالیٰ ہو سکدا ہے کہ دو چار دناں تک میرا وی اسلام آباد دا چکر لگ جاوے۔ اور تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ جناب، اے فیضان بھائی، میرا اسلام آباد دا پروگرام بن رہیا، ان شاء اللہ تعالیٰ اگر میرا پروگرام پڑھ دیو کہ جیہڑا سرکار مالک کعبے تے جلوہ کر۔ جی جی، واہ واہ بھائی صاحب، کیا بات ہے۔ جناب ناصر صاحب، تہاڈی وی کیا بات ہے جناب، تہاڈی کیا بات ہے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جناب، تسی ساڈے ویر ہو۔ خوشامدی جیہڑا بندہ، اوہدی عزت نہیں ہوندی، اوہ ویسے ہی اک چاپلوس بندہ ہوندا ہے، اور ایہدے واسطے ہن تاں لوکاں سٹکاں لے لئیاں نیں جناب خوشامد کرن پر۔ تسی اگلی گل آپے سمجھ جانا وی اوہ سٹکاں نوں کی کرن گے۔ ہاں جی۔ جی، السلام علیکم فیضان بھائی۔ فیضان بھائی نوں بھائی محمد فیض عطاری صاحب سلام پیش کر رہے نیں۔ منت ہی منت ہی بچے، بالکل جی، منت بچے۔ بے حد شکریہ تہاڈا۔ ایہہ تسی کیوٹ ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دن دو گنا تے رات چار۔ تسی بالکل مینوں چھوٹے جیہے بچی لگ رہی ہے توں منت بی بی۔ انج آکھنا یا کہ منت، تسی اک چھوٹی جیہی بچی مینوں لگ رہے ہو۔ کی میں سچ آکھ رہیا کہ تسی چھوٹے جیہے بچے ہو؟ اتنی زیادہ تہاڈی ایج، عمر نہیں ہے۔ میں ٹھیک آکھ رہیا؟ اگر میں ٹھیک آکھ رہیا تاں ضرور لکھ کے بھیج دینا، کیونکہ فیر تسی ساڈی براڈ وچ سب توں فیر چھوٹے ہووو گے اور تہانوں اسی فیر لاڈ نال تے پیار نال بلاواں گے کہ چھوٹیاں بچیاں نوں فیر پیار محبت نال بلایا جاندا ہے۔ بھائی جان، ایک شعر ہی سنا دیں۔ مٹھڑا تے من موہنا سوہنا۔ انکل جی میرا ساگ۔ منت کی کہہ رہی ہیں؟ مینوں تہاڈی سمجھ نہیں آ رہی۔ میرے لیے جو بات کی دوبارہ۔ حافظ صاحب، میں تہاڈے واسطے گل ایہہ کیتی جے کہ جیہڑے خوشامدی نیں نا، اوہناں ہن لفظاں والی خوشامد چھڈ دتی، اوہناں نے سٹکاں لے لئیاں۔ ہن تے تعریف والے لوک ہی رہ گئے نیں، اور جیہڑے تعریف کر سکدے نیں نا، ایہہ خوشامدیاں نالوں، خوشامدی تاں کجھ وی نہیں نیں۔ خوشامدی تاں اک ایسے لوک ہوندے نیں جنہاں نوں سمجھ لو کہ جنہاں نوں کرائے تے بلایا جاندا تے نعرے لوائے جاندے نیں۔ اچھا، منت بی بی، منت بی بی، منت بی بی، تہاڈا بے حد شکریہ۔ تسی چھوٹے جیہے بچے ہو، کتنی تہاڈی ایج ہے، تاکہ تہانوں اسی بچیاں طرح ٹریٹ کریے کہ وڈیاں طرح ٹریٹ کریے، تہانوں کس طریقے اسی تہانوں مخاطب کرنا ہے، تسی ضرور لکھ کے سینڈ کر دینا، تاکہ تسی جے تے اگر بالکل ہی مینوں تے تسی بچے لگ رہے ہو، کیونکہ تسی کیٹو نال کھیڈ رہے ہو تے کیٹو نال تے فیر بچے نیں تسی بالکل، فیر چھوٹی تھوڑی عمر ہونی تہاڈی، اور تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے اور تہاڈے گھر وچ کدی کوئی دکھ درد تکلیف نہ آوے اور تہاڈے ماں باپ دا سایہ تہاڈے تے سلامت رہوے۔ ایہہ میں پچھ رہیا سی، براڈ پہ سب سے چھوٹا ایان ہے۔ جی، محمد ایان عطاری صاحب سب توں چھوٹے نیں، لیکن مینوں اوہ اگر لکھ کے جدوں بھیجدے نیں نا کہ چاچو کیا حال ہے، اودوں مینوں پتہ چل جاندا وی ساڈی براڈ دا سب توں چھوٹا بچہ اوہ جناب ساڈے نال آ گیا ہے۔ اس واسطے اوہ اج اوہناں نے مینوں لکھ کے بھیجیا نہیں تے میں فیر، انکل میں بھی کام کر رہی تھی، رہی ہوں، میں بھی کام کر، مڑ تسی وی کم کر رہے ہو۔ تسی بالکل جی کم کرو، اللہ پاک تہانوں سلامت رکھے، تہانوں دن دگنی تے رات چگنی۔ نہیں، ریحان ہے جی، ریحان 21 سال ہے۔ نہیں، نہیں، تسی مڑ تاں تسی بالکل بچے نہیں ہو۔ ماشاءاللہ تسی سمجھدار تے میچور ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ فیر تاں تسی ساڈی ہر گفتگو نوں سمجھ سکدے ہو۔ انکل جی، انکل جی، وڈی ساری ہوں میں۔ اچھا جی، تسی وڈے سارے ہو۔ بالکل جی، تسی اگر ہن مینوں انکل کہیا تے میرے واسطے تے مڑ تسی چھوٹے سارے ہو، وڈے سارے تے نہیں ہو نا۔ تے اس واسطے میں تہانوں کہہ رہیا کہ تسی چھوٹے سارے ہی ہو۔ اللہ پاک تہانوں سلام، وڈی ساری ہاں میں آکھدی پئی انکل جی۔ تہانوں اللہ پاک سلامت رکھے، تہاڈے منہ دی مسکراہٹاں ایسے طریقے اللہ پاک آباد رکھے۔ جی میں شعر کیہڑا پڑھاں جی، دسو۔ مینوں عباس نے اپنا بھیجیا سی اوہناں نے تھوڑا جیہا، میں اوہ وی پڑھ لواں تے ایہہ وی پڑھدا ہاں۔ جیہڑا تسی آکھدے ہو، مینوں فرمائش آئی سی کہ مٹھڑا تے من موہنا سوہنا، دو عالم توں سوہنا سوہنا، ایہہ کہندا جبریل امین وی، انج دا نہیں کوئی ہونا سوہنا۔ زلف جیویں سرمئی نے بدل، اکھیاں وچ ماہزاگ دے کجل، پیشانی یاسین دا سہرا، سوہنے دا وجہ اللہ چہرہ، عرشاں فرشاں تے مشہوری، جسم حضور دا ہے کستوری۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ میرے اعلیٰ حضرت فرماتے ہیں کہ آپ کی نسل پاک میں ہے بچہ بچہ نور کا۔ آپ ہیں عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ اس دے نال ہے پیار ضروری، جس گھر دا ہر بچہ نوری۔ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا۔ حیا کے ماتھے کا تاج زہرا، وفا پرستی کی لاج زہرا، مقام خون حسین یہ ہے، کرے گی جنت پہ راج زہرا۔ کسی کی بیٹی کو نہ ملے گا، ملا ہے تجھ کو جو داج زہرا۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لا علاج زہرا۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لا علاج زہرا۔ زمانے بھر میں جو بٹ رہا ہے، ہے تیرے گھر کا اناج زہرا۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لا علاج زہرا۔ علی دا بغض نہ رکھیں، عبادت کوڑ ہو ویسی۔ علی دے جو وی منکر نیں، انہاں دی دھوڑ ہو ویسی۔ علی آقا، علی مولا، علی مشکل کشا منیا اے۔ اے منکر توں وی اوہنوں من، نبی جنہوں بھرا منیا اے۔ اے منکر توں وی اوہنوں من، نبی جنہوں بھرا منیا اے۔ علی نوں بو تراب آہندن، علی نوں لاجواب آہندن۔ علی دا چہرہ تکنا وی نبی آلے ثواب آہندن۔ علی دا چہرہ تکنا وی نبی آلے ثواب آہندن۔ جو تیرے شوہر سے بغض رکھے، مریض ہے لا علاج زہرا۔ جو ہوگی تیرے قدم کی مٹی، خضر کے سر کا ہے تاج زہرا۔ جو ہوگی تیرے قدم کی مٹی، خضر کے سر کا ہے تاج زہرا۔ کیوں جو شبیر و شبر دی امی زہرا، جہان چ ہر اک دھی دے لئی، جہان چ ہر اک دھی دے لئی، یارو شرم تے بھرم بتول اے۔ تطہیر دی آیت دسدی اے، ہر دھی دا دھرم بتول اے۔ مخدومہ عالم سارے دی، حیدر دا حرم بتول اے۔ سگ خضر پرانا پنج تن دا، میتھے کرسی کرم بتول اے۔ سگ خضر، کیونکہ شبیر و شبر دی امی زہرا، زہرا دی چوکھٹ سونہہ رب دی، در اصل نبی دا در ہے۔ کونین دے شاہ دی شاہزادی میرے پیر علی دے گھر ہے۔ نت خضر ادب توں آ کھڑدا، جبریل سمیٹ کے پر ہے۔ نہیں ملک الموت وی سر چکدا، کیوں جو بے ادبی دا ڈر ہے۔ نہیں ملک الموت وی سر چکدا، کیوں جو بے ادبی دا ڈر ہے۔ کیوں جو شبیر و شبر دی امی زہرا، شبیر و شبر دی امی زہرا، نبی دے گھر وچ ہے جمی زہرا۔ مقام تیرے نوں کون سمجھے، فرشتے ہن تیرے کمی زہرا۔ اور فرشتے ہن تیرے کمی زہرا۔ خدا نوں سجدہ کرن دی خاطر رات منگدی ہے لمی زہرا۔ خدا نوں سجدہ کرن دی خاطر رات منگدی ہے لمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا ہے تیرے بچیاں دا کمی زہرا۔ خضر دی عرضی قبول کرنا، کیوں جو کمی ہاں میں سرکار دا، کونین دے سردار دا، مدنی مٹھن منٹھار دا، سوہنے خدا دے یار دا، بیڑے جو ڈبے تاردا، سائیں ہے جو سنسار دا، بھاگی بھرا محبوب ہے، اللہ دا مطلوب ہے۔ سوہنا جدوں وی بولدا، بولن توں پہلے تولدا، جد بولدا رس گھولدا، سوچاں دے جندرے کھولدا۔ جیہڑا وی مدنی ڈھولدا، کون آکھدا اے اوہ ڈولدا، کون آکھدا اے اوہ ڈولدا، نیزے تے چڑھ کے بولدا۔ سرکار دی ایہہ نعت ہے، سرکار دی کیا بات ہے۔ بادِ صبا سوہنے دے لئی، گھلی ہوا سوہنے دے لئی، او ادنیٰ سوہنے دے لئی۔ جنت بنی سرکار لئی، دوزخ بنی غدار لئی۔ غدار جیہڑا یار دا اے، نہ کم دا اے، نہ کار دا اے، ایویں ٹکراں ماردا اے، ایویں ٹکراں ماردا اے۔ باغی جیہڑا کردار دا اے، ہر کوئی اوہنوں دھتکاردا اے۔ باغی جیہڑا کردار دا اے، ہر کوئی اوہنوں دھتکاردا اے۔ آ جا نبی دے ول توں، آ جا نبی دے ول توں، سن لے میری ہک گل توں۔ آ جا نبی دے ول توں، چھڈ دے سبھے بے رنگیاں، چھڈ دے سبھے بے ڈھنگیاں۔ کی حال کیتا ای سنگیاں، ایہناں نشئیاں بھنگیاں، ایہناں نشئیاں۔ حسینی ہو کے یزیدی کامل، دھیان دیویں تاں مرضی آلا ایں۔ توں ہر جواہری تے ہر نشئی نوں امان دیویں تاں مرضی آلا ایں۔ اوئے نشہ یزیدی کریندے وتن، نشہ حسینی تے کر نہیں سکدے۔ یزیدی جیندے وی مویاں لیکھن، حسینی مر کے وی مر نہیں سکدے۔ کی حال کیتا ای سنگیاں، کی حال کیتا ای سنگیاں، ایہناں نشئیاں بھنگیاں۔ تن دستیاں تے تنگیاں، توں خود آپ منگیاں۔ گھڑیاں جیویں وی لنگھیاں، گستاخیاں نوں چنگیاں، گستاخیاں نوں چنگیاں۔ صدقے خضر سرکار دے، سب کچھ نبی توں وار دے۔ صدقے خضر سرکار دے، سب کچھ نبی توں وار دے۔ جناب، میں تہانوں سنا دتا اے۔ ایہہ فرمائش ہے بھائی محمد احسان عمان توں نیں ساڈے نال، اوہناں نے فرمائش کیتی اے تے میں جناب تہانوں سنا دتا۔ اور تہاڈے دل دے جیہڑے میں حال ویکھ رہیا سوں، تہاڈے دل دے اندر عشق مصطفیٰ جناب اچھل رہیا، چھالاں مار رہیا اور تہاڈا دل خوش ہو رہیا۔ اور میں تہاڈی خوشی دا سبب بنیا، اور خوشی وی سانوں اوہ نصیب ہوئی جیہڑی حقیقی خوشی اے۔ باقی ساریاں خوشیاں ہوندیاں نیں جناب، وقتی طور ہوندیاں نیں، لیکن نام سرکار تے جھوم جانا اور اہل بیت دے نام تے جھوم جانا، ایہہ حقیقی خوشی ہوندی اے۔ اور ایہہ ایسی خوشی اے کہ ایہدے اتے اللہ پاک اک مہر ضبط کر دیندا اے کہ جدوں وی سرکار دو عالم دا نام آوے، فیر اوہ لوگ جھومن لگ پوندے نیں، خوشیاں مناون لگ پوندے نیں اور ایہہ خوشیاں اوہناں دے نصیباں چ آن لگ پوندیاں نیں۔ سارے دوستاں دا بے پناہ شکریہ جیہڑے داد عطا کردے رہے او، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب، بے حد شکریہ۔ اور حافظ ناصر صاحب نے مینوں سب توں زیادہ داد دتی جناب، اک پوری لائن اوہناں نے لا دتی۔ اللہ پاک تہاڈے بچیاں نوں فاطمۃ الزہرا دا صدقہ اپنے امان چ رکھے اور کدی کوئی دکھ درد تکلیف نہ آوے۔ جناب احسان بھائی داد دیندے رہے نیں، مدینہ مدینہ بھائی محمد فیاض عطاری صاحب نے ڈھیر ساری داد نال نوازیا اور دیگر احباب نے، جتنے کوئی احباب میری براڈ توں جناب، تسی سارے میرے نال محبت فرماون والے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے تے دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ بے حد شکریہ تہاڈا۔ اوہنوں جانیے مرد غازی جیہدا شروع دے وانگ اخیر ہووے۔ شروع توں لگ کے ہن تک تسی جناب میری براڈ تے، اور میں وی شروع توں لگ کے ہن تک گفتگو کر رہیا، تہاڈے نال بول رہیا واں، اور میں بولن وچ کدی وی کنجوسی نہیں کردا۔ جدوں میں براڈ تے آ جاواں، بے شک ساری رات وی میں تہاڈے نال گل کراں تے میں بولدا رہواں گا۔ اور آزاد نگاری ایہنوں سددے نیں، آزاد گوئی۔ میں آزاد گوئی پیش کر رہیا واں، اور آزاد گوئی دے درمیان وچ کدی کوئی نہ کوئی لرزش ہو جاندی، کوئی مسٹیک ہو جاندی، کوئی ایسی گفتگو ہو جاندی جیہڑی کہ تہاڈی سماعتاں نوں یا تہاڈے دل نوں ناگوار گزرے، تے اوہدے واسطے میں پہلے ہی معذرت خواہ، تہاڈے کول معذرت کر لینا واں۔ اور تسی لجپال بھائی ہو، تسی مینوں یقیناً اوہ میری بھل سمجھ کے یا لاشعوری والی گل سمجھ کے معاف کر دیو گے۔ اور میں دانستہ طور تے کدی وی ایسی گل نہیں کیتی کہ جیہدے نال دوستاں دی تہاڈی کوئی دل آزاری ہووے تے تسی جناب برا محسوس کرو۔ میں ایسی کوئی وی گل بات نہیں کردا۔ جیہڑے نویں ویور آ رہے ہو، تہاڈا وی جی آیاں نوں، خوش آمدید، تہانوں اسی خراج تحسین پیش کرنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھیندے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ شہر مدینے والیا سجنا، پا اک کرم دا پھیرا۔ ابو ایوب دے وانگوں کر جا میرا بھاگ اچیرا۔ اور جے پے جاوے گھر میرے وچ قدم نورانی تیرا، سر جانا اے اینی گل وچ ناصر بُتا میرا، سر جانا اے اینی گل وچ ناصر بُتا میرا۔ بے حد شکریہ تہاڈا جناب، تسی میری براڈ تے رہے، براڈ دا وقت ہی ختم ہو رہیا اے اور میں 1 گھنٹے تے اپنی جناب براڈ مشتمل اے۔ تے جناب میں ایتھے ایہنوں وائنڈ اپ کرنا چاہ رہیا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک۔ صبح ان شاء اللہ تعالیٰ 8 وجے میں نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اور تہانوں پتہ تے ہے بھئی میں سسرال نگر ہاں اور ایتھے جناب بیٹھ کے جی شعر، مینوں اک تصور علی شعر دی فرمائش کر رہے نیں، میں پڑھنا چاہ رہیا کہ جناب حال تھلے، ایہہ آکھدا پیا۔ دوسرا۔ کیہڑا؟ نہیں، نہیں۔ کعبے تے چڑھ بہاں جو سرکار دی۔ بھاویں لبھے 1000 دی 1 کلو، گوشت ورگی کدے نہیں دال ہوندی۔ تے کاں کاں لکھ پیا ٹل لاوے، ہنس ورگی اوہدی نہیں چال ہوندی۔ جے عشق پچھدا ذاتاں تے کی اج بلال بلال ہوندی؟ جے عشق پچھدا ذاتاں، نہ اج بلال بلال ہوندی۔ اوئے دنیا کوئی نہ کوئی تے لبھ لیندی، جے میرے سوہنے دی کوئی مثال ہوندی۔ اور جیہڑا تصور علی نے مینوں شعر آکھیا، میں پڑھدا پیاں کہ جس دم سوہنا آ جاندا اے، آون دا مل پا جاندا اے، اور جسم دے اتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے۔ جسم دے اتے پھیر کے چادر سارے روگ مٹا جاندا اے، اور کیمیاگر جے نظر کرے چا، لوہے نوں لگ بھا جاندا اے، اور نسبت والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ نسبت والا ہکو سوٹا کل سپاں نوں کھا جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ داتا جیہا امام جے ہووے، کعبہ سامنے آ جاندا اے۔ اور کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ کعبے تے چڑھ بانگاں دیوے، جو سرکار نوں بھا جاندا اے۔ جناب تصور علی دی فرمائش ہے، میں اوہناں نوں شعر سنا دتا وے۔ اللہ پاک تہانوں وی سلامت رکھے دن دوگنا۔ میرا خیال ہے کہ جناب چلے گئے ہو تسی سارے براڈ تے، اک مینوں نظر زیرو آ رہیا، تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ لیکن اک ضرور کم کیتا کرو، جاندی واری خدا حافظ تاں آکھ کے گیا کرو نا۔ میں تہاڈے نال براڈ تے ہوناں، میں جے اتھے بیٹھا، تسی چلے گئے، اگر جاون تے موڈ ہووے تے جناب سانوں وی نال لے گیا کرو۔ اسی تہاڈے واسطے تے جناب اتھے آ کے بہنے آں۔ اگر تسی ہی خدا حافظ کہن توں بغیر چلے گئے تے فیر اس طریقے میرا جیہڑا حوصلہ ہے، ہمت ہے، اوہ ہو سکدا ہے کہ تھوڑی جیہی کمزور پے جاوے۔ باقی میں سوچیا ہویا وے کہ میں براڈ تے، مینوں یوٹیوب توں اگر ارننگ نہیں وی ہو رہی تے کوئی مسئلہ نہیں ہے کہ مینوں اچھے دوست مل رہے نیں، پیار کرن والی فیملی مل رہی ہے۔ اور اج کل جیہڑی دور ہے، ایہدے وچ اچھے دوستاں دی تلاش کرن توں بہتر ہے کہ بندہ خود اچھا ہو جاوے۔ اور ایہدے وچ اچھے دوستاں دا لبھ لینا میں سمجھنا کہ خزانے دے مترادف، خزانے دے بالکل عین برابر ہے۔ تے جناب، اچھے دوست جیہڑے ہوندے نیں، اوہ خزانے دی طرح ہوندے نیں تے ہر خزانے اتے اک سپ ہوندا ہے جناب۔ اس واسطے تسی میرے اچھے دوست ہو تے جناب میں تہاڈے پہرے دار ہاں۔ میں روزانہ آنا اپنی دوستی دی جناب حفاظت کرن واسطے کہ اللہ پاک اس دوستی نوں سلامت رکھے اور ایہہ کدی وی کمزور نہ پے جاوے۔ لیکن تسی جان لگیاں ضرور میسج دے کے گیا کرو۔ بعد وچ تسی اگر براڈ ویکھو گے تے جناب اینڈ والیاں گلاں ضرور سننا۔ ایہدے وچ میں تہانوں ایہہ دس رہیا سی کہ جدوں جانا ہووے تے جناب براڈ تے، میں آئندہ واسطے براڈ دی شروع وچ آکھاں گا، جدوں جان تے دل ہووے تے جناب خدا حافظ ضرور کہہ دتا کرو، کیوں سانوں اللہ دے حوالے تے کر کے گیا کرو نا، انج تے نہ کرو فیر۔ تے بہرحال تسی میرے نال 1 گھنٹہ رہے، 1 گھنٹے دا تہاڈا جیہڑا سفر آ میرے نال بہت خوبصورت گزریا اور تہانوں بہت خوبصورت گلاں تھوں سنن نوں ملیاں۔ یقیناً جتھے سرکار دی گل آ جاوے، کن کھول کے سن لو گل میری، نہ میں رانجھے نہ ہیر دی کرن لگا۔ مینوں چاء نہیں سسیاں سوہنیاں دا، نہ گل زلف زنجیر دی کرن لگا۔ اگے جو کچھ ہویا میں جاندا نہیں، میں تے بات اخیر دی کرن لگا۔ کھاوے جس دیاں قسماں رب ناصر، گل اس بدر منیر دی کرن لگا۔ پورا جناب گھنٹے the broad ہو گئی اور مینوں امید ہے کہ تہانوں ایہہ اج the broad بہت زیادہ پسند آئی ہوئے گی۔ اگر ایہہ براڈ پسند آئی ہووے تے جیہڑے نویں لوگ آئے نیں، اس چینل نوں سبسکرائب کر لینا، اور جیہڑے میرے پرانے لوگ، میرے دوست نیں جناب، کدی کدی کوئی وی لاگ وی ویکھیا کرو۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے پنجابی وسیب توں علاوہ خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ فرما لینا۔ اوہ وی اپنا سکا چینل ہے اور غالباً اس ٹائم جیہڑا ہے نا، اوہ اک ستیلا بن چکا وے، کیونکہ جتنے کو وی غریب رشتے نیں نا، اوہ ستیلے نیں، اور جیہڑے امیر رشتے نیں، اوہ جناب سکے رشتے منے جاندے نیں۔ اس واسطے جناب اس چینل ستیلا اس واسطے ہو چکا کہ اس تے ویوز بہت گھٹ آ رہے نیں، محنت اس تے پوری ہی ہو رہی ہے۔ اگر تسی اسے طریقے باجماعت اک واری اس تے تشریف لے کے آؤندے ہو اور تھوڑا جیہا ٹائم عنایت کردے ہو اپنی قیمتی زندگی وچوں، تے جناب ہو سکدا ہے کہ جیہڑا ستیلا چینل ہے، اوہنوں وی سہارا مل جاوے اور تہاڈے آون دی صرف ڈھل ہے، تے ضرور تشریف لے کے آ جانا۔ اپنا خیال رکھنا اور جاندی واری خدا حافظ جناب کہہ کے جاندے تے زیادہ خوشی ہوندی۔ بہرحال میں تہانوں مگروں جاندیاں پیاں نوں کہہ رہیا کہ جناب اپنا خیال رکھنا ڈھیر سارا اور خوشیاں ونڈدے رہنا، دکھ ونڈدے رہنا۔ دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھ جاندیاں نیں۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا فی امان اللہ۔ اپنا خیال رکھنا ڈھیر سارا۔ ملدے آں انشاءاللہ تعالیٰ صبح 8 وجے، سیم چینل، سیم بندہ، نویاں گلاں باتاں۔ انشاءاللہ تعالیٰ کل تہانوں 8 وجے سنن نوں ملن گیاں۔ اگر جے کوئی میری براڈ سن رہیا تے آ جانا، اگر سارے چلے گئے ہو، کیونکہ میرے کول تاں شو ہی کوئی بندہ نہیں ہو رہیا، اس واسطے تہاڈا بے پناہ شکریہ۔ اجازت دیو۔ پاکستان زندہ باد۔ احتجاج کرنا ہووے تے او، باقی میرے دوست پائندہ باد۔